ہاں، بھائی اکرم نے آنا اے جی، ساہیوالوں آنا جی۔ ایہہ بنیا ہویا سی چلھا، ایہہ کہ کافی ماشاءاللہ صحن وغیرہ وی کھلا اے، اوہ کمرہ وی صحیح۔ جا رہیا جی ساڈا سامان، ایہہ دیکھو۔ السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، میرے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو جی مکان میں چھوڑ آئی ہاں، ایہہ مکان لے لئے اور سامان آ چکیا اے اور اک پیٹی رہ گئی سی، اوہ وی آ گئی۔ پیٹی جیہڑی اودھر پئی سی، اوہ وی اسی نال ای اج لے آئے۔ میں کہیا اکو دفعہ دا سامان ہے نا اپنا رکھ دے ایدھر۔ ایہہ ہے کہ کافی ماشاءاللہ صحن وغیرہ وی کھلا اے اور کمرہ وی صحیح اے۔ آرام نال ماشاءاللہ جی بچے لے کے آ رہے سامان، کیونکہ پیٹی چوں کڈھ کے نا بسترے، تھلے میں چٹائی وچھائی سی اور لیا لیا کے سٹی جا رہے نیں۔ ایہہ کافی گندی ہوئی سی، میں کہیا ذرا نا دھو لواں، تیزاب منگوائی سی میں، میں کہیا بسترے رکھنے آ اور دھو کے نا ایہنوں صاف کر کے نا فیر ای کمرے چ رکھنے آ۔ ماشاءاللہ جی میں روٹیاں لوائیاں جی تندور توں، ایتھے گھر دے ساڈے بالکل لاگے ای تندور، جدوں مرضی روٹی بندہ لوا سکدا اے۔ اور چنے منگوا لئے سی اور ایہہ جی اچار اور رات بنائے سی چاول وی پئے ہوئے۔ میں کہیا کھانا کھا لئیے، سامان وغیرہ سارا اسی لے آئے سی اور ہجے ایویں کھلریا ہویا وا۔ فیر میں کہیا پیٹی اندر رکھدے آں اور اس توں بعد وچ پانے آں جی سارے بسترے وغیرہ۔ آ جاؤ جس بہن بھائی نے کھانا کھانا اے۔ اور جی بیڈ لاتا اندر، بیڈ دے اپر آ کے میں پیٹی، میں کہیا جیہڑی ایہہ نا کہ جگہ بچ جائے گی ہور، جتھے پیٹی رکھنی ہوگی سگوں اوتھے منجی اک چارپائی ڈٹ جائے گی اور جگہ بچ جائے گی۔ سامان سارا فیر رکھ دتا اے جی پیٹی چ اور ہن ڈھکن کر دیا جی بند۔ باقی جیہڑا سامان اے اوہ چکدے ہولی ہولی رکھدے آں، سمیٹدے آں، کیونکہ پیٹی دا زیادہ ہوندا اے کھلارا۔ ایہہ چکیا گیا اے، باقی جیہڑا ہے اوہ وی آہستہ آہستہ ہوندا رہے گا۔ صفائی کر لی ہے اور سارا کچھ سیٹنگ کر لی ہے۔ کمرے صفائی ماشاءاللہ جی ہو گئی اے، پیٹی دا سامان وچ رکھتا اے اور چارپائی کدھر ڈاہتی، اک ایہہ، اک ایہہ۔ ایہہ وی کمرہ ماشاءاللہ وڈا اے اور کمرے سامان میں ایتھے سیٹنگ کرتی اور باہر اے ساڈا کھلارا اوویں ای پیا اے۔ میں کہیا چلو بیٹھن دی جگہ تے بنائیے اور باقی جیہڑا کھلارا باہروں چکدی اور ہتھ جیویں ادھر ادھر کرن لگ گئے نا سامان، اودھروں لیاندا، فیر چکیا، فیر ایدھر سمیٹیا رکھیا۔ ایہہ وی جیہڑا بیڈ الگ لانا سی نا، بیڈ تے پیٹی رکھ کے نا اوہدی جگہ بچ گئی اے۔ اگر پیٹی ایدھر رکھدے فیر ایہدی جگہ نہیں سی بچنی۔ اور بہن بھائی کمنٹ کر کے ضرور دسنا کہ کمرے سیٹنگ صحیح لگدی، اگر نہیں لگدی ہوئے گی تے چینج کر داں گے۔ اور سامان چکیا سی نا، کافی کپڑے نکل آئے اگ جلان واسطے، ایہہ دیکھو بورا بھر گیا۔ کیونکہ بالکل پرانے نیں، پاٹے ہوئے نیں، اور میں کہیا ایہناں دی اگ جلا لاں گے، جیہڑے نہیں چاہیدے، دوپٹے وغیرہ سارے خراب ہوئے پئے نیں۔ باقی میں بچیاں دے کپڑے نہیں بالدی ہوندی، بچیاں دے کپڑے الگ کرتے میں، اپنے جیہڑے سی نا نہیں بالکل خراب، اوہ میں الگ کرتے، میں کہیا اگ جل جائے گی۔ اور بورے لا دینے اک سائیڈ تے۔ اور سامان چکی دا نا، بڑی تھکاوٹ ہوندی اے، بہت زیادہ تھک جائیدا اے۔ اور ایہدے وچ روں اے تھوڑا جیہا گٹھری دے وچ، میں کہیا ایہدی نا رضائی بھرواواں گے، اشار لیا کے نا رضائی دے، اور ایہنوں گدا رضائی بھرا لواں گے۔ باقی سامان جیہڑا وا، مینوں ایہہ ہوندا وی اک دو دن سامان میں چک کے نا اک سائیڈ تے لا لواں۔ تھکیواں تے ہونا ای ہوندا وا، اوہ وی پورا پورا ہفتہ ای بندہ سامان چکدا رہوے، رکھدا رہوے، اک وار چک کے بندہ سائیڈ تے۔ ایتھے بنیا ہویا سی چلھا، جیہڑے پہلے رہندے سی کرائے دار، اوہناں نے ایتھے چلھا بنا کے تے کھانا وغیرہ بناندے سی۔ اور ساری دیوار وی کالی، باری وی کالی۔ اور میں نا ایتھوں چک دتا، ویسے اوہ ٹٹا ہویا سی، اگر صحیح ہوندا فیر بھاویں میں رہن دیندی، پیا رہن دیندی۔ اور ٹٹا ہویا سی، میں کہیا جیہڑی ایتھے مٹی لانی اے نا، اوہ میں پرلی سائیڈ تے بناواں گی۔ اور سارا نا دھواں فیر کمرے وچ جاندا اے۔ اوہ پتہ نہیں کیویں رہندے رہے نیں، ایویں اگ بالدے رہے نال ای دروازے دے بند دے نال ای۔ اور میں کہیا توں سارا چک کے نا مٹی وغیرہ ایہنوں باہر سٹدے آں، فیر پرلی سائیڈ تے نا چلھا نواں بناواں گے اور اوتھے فیر کھانا بنایا کراں گے۔ اج میں بنان لگی جی چاہ، کیونکہ فارغ ہو گئی ذرا سامان سمیٹ کے، ہن بڑی ہو گئی تھکاوٹ، اور میں کہیا ہن چاہ تے ہونی چاہیدی اے۔ ہن چاہیدی اے، چاہ پیئے اور نال جی کھائیے پیناڈول دیاں گولیاں اور تھوڑی دیر کردے آں جی آرام۔ اور اج جس بھین بھائی چاہ پینی پینی، تسیں چاہ پینی اے؟ تہانوں کہیا ندیم صاحب۔ باہر ویکھن دے، باہر کیوں نہیں پینی چاہ؟ میں کہیا صاحب پتہ نہیں کوئی ہور وی صاحب ہو سکدا۔ اللہ معاف کرے۔ میں کدھر ہوں صاحب؟ میرے ندیم صاحب۔ تہانوں پچھیا، ہور میں کسے نوں نہیں پچھیا چاہ۔ اج 2 دن ہو گئے نا، چاہ نہیں پیتی۔ ہفڑا دفڑی مچی رہی، سامان ادھر ادھر۔ تے سامان بند۔ باقی شکر ہے، سیٹنگ ہو گئی۔ ہاں، میں اک دن چ پتا کی ہمت مار کرتی۔ میں کہیا میں 2-3 دن چ تھکاوٹ جیہڑی ہونی نا، اک دن چ ختم کر لو، بعد چ سکون کراں گے، ذرا آرام کراں گی، ہور کی ہے تے۔ باقی اللہ دا شکر، جیہڑا کم چھیڑیا، اوہنوں فائنل کیتا۔ ہاں جی، ایویں۔ کدی نہیں سوچے، لاپرواہی نہیں کیتی بھئی اج کراں گے، کل کراں گے۔ اوہ بندہ آلسی ہو جاندا۔ اور کم لمک جاندا۔ کم اوہ جیہڑا فوری ہو جائے۔ اوسے ٹائم ہی ہو جائے۔ جیویں سامان چکیا ادھر لائے، نال ہی ادھر، اوسے ٹائم ریڑھی ادھر گھلائی، ادھر چکن، نال ہی سامان لے۔ میں کہیا اکو دفعہ سٹو اور ہمت مارو، ہمت مار کے کر دیا جی سامان۔ سٹو نہیں، رکھو۔ سٹو تے رکھو، نہیں رکھو۔ نہیں نہیں، پنجابی زبان ہی اس طرح دی ہے۔ ہاں۔ جدھر مرضی کھچ لو لفظ۔ ہاں جی، ایویں۔ ایہہ ہے کہ ایہدے وچ نا گھٹن محسوس نہیں ہوندی، کھلا کھلا مکان ہے نا، ماشاءاللہ صحن وی کافی وڈا ہے۔ اوہدے وچ تے مینوں ایویں لگدا کہ میں تنگ جگہ چ نہیں بیٹھ گئی آ کے۔ جیویں بندہ قید چ آ جاندا۔ اس طرح سی، کمرہ بہت چھوٹا سی، مہمان کوئی آ جاندا ہے تے میں ایویں بٹھاواں گی کتھے، بڑی ٹینشن ہوندی۔ ہن باقی ماشاءاللہ عارضی سی نا، جنے دن گزر گئے، گزر گئے۔ تے ایہہ ہن اللہ خیر کرے، کوئی چار مہمان وی بھین بھرا آ وی جاندے نا، پریشانی نہیں ہے، جو مرضی بندہ بٹھا سکدا ہے جی۔ ایہہ بھبو چڑھ گیا؟ نہیں، بھبو تے نہیں چڑھیا، پتا نہیں کی سفیدا سفیدا جیہا لگا چدر نوں۔ جی ماشاءاللہ مہمان آنے نیں میرے، میرے بھائی نے آنا ہے، یوٹیوبر نیں، اور آن گے، سب بھین بھائی ملاواں گے، فیر ہی میں دساں گی کیہڑا میرا بھائی آ رہیا ہے جی۔ خاص مہمان ہے جی ساڈے، اور میں ایہو سی مینوں ایہہ وی مکان مل جاوے، کیونکہ بہن کھلون دی بڑی آوازاری سی، جگہ نہیں سی۔ میں کہیا مہمان آوے، ماشاءاللہ ظاہر ہے بچیاں نے وی آنا، دوروں آنا ہے، چلو بیٹھن دی جگہ تے ہونی چاہیدی، بندہ سکون نال آندا ہے، بیٹھدا تے ہے۔ اور ہن آن گے، مینوں پیغام ملیا سی کہ اسیں آواں گے، ویکھو شاید ایتکے ہفتے دے وچ وچ ہی آ جان۔ اوہ تے کال کر کے دسن گے نا کس کس دن آنا وا۔ اوویں وی مینوں فون کیتا سی اوہناں نے کہ باجی تسیں اپنے گھر the address سانوں دے دیو، گڈی تے آنا ہے اسیں اپنی گڈی کروا کے۔ ایڈریس میں وغیرہ دے دتا سی، کہندے وی جس دن اسیں آنا وا نا، تہانوں کال وی کر داں گے وی اسیں اج آ رہے آں۔ دیکھو جی ہن کس دن آندے نیں، اور انتظار ہے جی میرے بھائی دا اور بھابی دا اور ماشاءاللہ جی بچیاں دا۔ کتھوں آنا؟ ساہیوالوں آنا جی اوہناں نے۔ ایہہ تے دسیا نہیں۔ ہاں، ایہہ میں بھل گئی دسنا وی ساہیوالوں آنا، ہجے ناں نہیں میں دسیا۔ ہاں، بھائی اکرم نے آنا ہے جی۔ ٹھیک ہو گیا۔ آن گے اور اوہناں نال وی ماشاءاللہ جی ولاگ بناواں گے، ویڈیو بناواں گے، اور اوہناں نے اگے وی جانا ہے شاہ شمس تبریز دے دربار تے، اودھر وی جانا اوہناں نے، اور اک ہور بھائی دے گھر وی جانا ہے۔ اوہ تے فیر بعد چ دساں گے نا کہ کدھر کدھر اسیں جانا ہے اور کتھوں کتھوں دے اسیں ویڈیو بناواں گے، اوہ وی بھین بھائیاں نال شیئر کراں گے۔ ہن تبدیلی آئے گی؟ ہاں، تبدیلی آنی چاہیدی ہے نا۔ کیہڑا پونی دے، چاہ پونی؟ ہاں جی۔ باقی میں پہلے وی منع کیتا کہ مینوں نہ کہیا کر، توں نا میرے نال ولاگنگ کر یا ویڈیو بنا۔ میں وی چھڈ دیندی فیر، میں وی رہن دیندی، میرے کول نہیں بندی فیر۔ دوواں بنانی ہے تے ٹھیک ہے۔ توں وی چھڈ دے، ایتھے بڑا کتے سکھ وا۔ ہاں، ایتھے بڑے پیسے آندے سانوں۔ ایویں ذہنی ٹینشن۔ سگوں اسیں پیسے لا ہی رہے اک حساب دے وی، ہر ہفتے اسیں پیکج لوا رہے آں۔ سانوں کوئی آندے تے نہیں پئے، فیر وی لگے آں جی۔ کہندے کہ آس تے دنیا قائم ہے۔ دھیانے لگے آں، ٹائم پاس۔ کدی نہ کدی تے انشاءاللہ اللہ تعالیٰ سنے گا ساڈی وی، اسیں وی کامیاب ہوواں گے، جیویں دوسرے یوٹیوبر وڈے وڈے کامیاب نیں۔ کہندے ہوندے شروع توں تے کوئی کامیاب نہیں نا، آہستہ آہستہ ایہہ بندہ سیڑھی چڑھدا ہے جی، اس طرح ہی۔ سیڑھی کیہڑی، سیمنٹ والی کہ لکڑ والی؟ کامیابی دی سیڑھی۔ آج بھین بھائی جی جس نے چائے پینی ہے۔ اور جی ماشاءاللہ سارے جھاڑو وغیرہ لاتا جی، فرش نہیں دھوتا، جھاڑو وغیرہ لایا جی۔ اور میں کہیا تھوڑے برتن دھون والے سی، چائے وغیرہ بنائی سی، میں کہیا برتن دھونے آں۔ اور ایہہ ڈرم وی میں کہیا فیر ایہہ وی فارغ ہو کے نا، فیر ایہنوں دھو کے اچھی طرح تیزاب دے نال ایہنوں پرلی سائیڈ تے رکھ کے نا، فیر ایہہ چ پانی بھریا کراں گے۔ اور آہ چھوٹی جیہی ڈرمی، ایہہ چ پانی جلدی ختم ہو جاندا ہے۔ ایہہ فیر ایتھوں چک دیواں گے، ایہدی سیٹنگ اودھر کراں گے۔ جی، میز میں رکھ تا اک ایدھر، اک میز اندر رکھ دتا اور اک میز باہر رکھ لیا۔ میں کہیا ایتھے نا ڈبے وغیرہ اور برتن وغیرہ بندہ دھو کے رکھ لیندا لاگے اپنا۔ چلھا میں ایتھے بنا لینا ہے اور کوئی وی چیز میں کہیا اپنے لاگے رکھ لیا کراں گے۔ اور اوتھوں جیہڑا میں چلھے دی جگہ صاف کر دتی ہے۔ ایہہ دیکھیے۔ ایتھے جیہڑی چلھے جگہ نوں صاف کرتی اے۔ اور کولر رکھ لیا جی ایدھر، اقرا رومال پاتا سی اپر کولر دے اتے، کہندی مما ایویں صحیح اے۔ چلو جی، میں کہیا ٹھیک ہو گیا۔ اور جی ایدھر ساڈے کپڑے وی میں اک سائیڈ تے اکٹھے کیتے آ جی دھون والے، کڈھ لئے سی۔ میں کہیا ایہنوں نا ہن کل دھوواں گے، کیونکہ اج نہیں دھوتے جانے۔ اج تے پہلے بہت تھکاوٹ ہو گئی جی سامان سمیٹدے سمیٹدے۔ اور جی شام پے گئی اے، باقی جیہڑا کم رہ گیا جی انشاءاللہ ہن کل کراں گے۔ تے بھین بھائی ایتھے کردے سی اپنی ویڈیو دا اینڈ۔ ہمت مکی پئی اج تے۔ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔